ایہہ تے بڑا اتھے کتھے ای آ۔ ایہہ وچ وڑ گیا، بریک ہے سپ، میں تھوڑا لمبا جیہا سیگا۔ چنگا بندے کڈھیا ایہناں سی کہ پانی لائیے تے مڑ کے کسے دے لڑ لڑ جاوے۔ نہیں، میرا تقریباً 40,000 نوں پانی پھریا سیگا تے دینی تقریباً 60-70 ہزار نوں۔ باقی ہوندے آ جداں خشخاش دے بیج نہیں ہوندے وچ، اوہ ہوندے، اوہ توڑنے پیندے آ۔ اچھا۔ چلیے اجے پانی تے۔ مہربانی، چودھری صاحب تہاڈے نال جا رہے نیں۔ ہیں؟ چودھری جی جا رہے نیں۔ رانے عمر۔ جانا؟ بھائی، بوتل پہلے اتھے آئے گی تے۔ اتھے نہیں آئے گی بوتل، اوتھے جائے گی۔ میرا بھائی، جا کے پیواں گے، اتھے نہیں آنی ہیگی۔ ہم یہیں پی کے جاویں۔ نہ، فیر تسی رہو اتھے ہی۔ اللہ حافظ، بائے بائے۔ چل چودھری، چک یار توں۔ اجی نے بوتل دے لئی۔ دیکھیا، جنہاں نے بوتل پینی، بوتل تے آ جاندے نے نال۔ صحت مند لے کے جا رہے ہیں۔ اسد، موٹر سائیکل 125 لے لینا سیگا۔ بہہ جا یار، بہہ۔ چل، اگے تے ہو، اگے تے ہو۔ لوکی نا ریڑھیاں تے کنک کڈھ کڈھ کے لئی آندے آ۔ آہ اگے لیبر والے وی ترے آندے آ کنک کڈھ کے کسے دی۔ اوہ پچھے وی مینوں لگدا ریڑھی آندی پئی آ۔ پہلاں ریڑھیاں تے نا لوکی لائٹ لوٹ نہیں سی رکھدے، کیونکہ زندگی اینی تیز نہیں سیگی۔ ہن تاں ہر بندے کول موٹر سائیکل آ، گڈی ایداں تیز لنگھدی اے سڑک توں، تے فیر ایہدے واسطے اوہ ریڑھی دے اُتے لائٹ پھڑ کے بیٹھے ہوئے بندے، وی کوئی آ کے ساڈے وچ نہ لگ جاوے۔ چل، چل۔ ہیں؟ ایہہ بچہ وا۔ ایہہ بریک جیہا ہے۔ ہٹ جا پچھے۔ او بھائی، فیر وی ماری۔ پرے کر۔ ادھر کر بھائی۔ چنگے بندے ہو جناب۔ ختم مل گئے۔ ملن نہیں دیونا۔ کئیاں لگے ہے دور۔ لائٹ ماری۔ ہلے تے ویاہ وی ہونا اس جی دا۔ یار، سپ نال ہی کرا دے۔ ایہہ تاں سپ ہی نال ویاہ کرا دے۔ ہاں، سپولا۔ ایہہ تے بڑا اتھے کتھے ای آ۔ ایہہ وچ وڑ گیا، بریک ہے سپ، میں تھوڑا لمبا جیہا سیگا۔ چنگا بندے سنا۔ آئی فون وچ ہر شے نظر آندی پئی۔ ہر شے نظر آندی پئی آئی فون وچ۔ سپ نوں نظر نہیں آن ڈیا۔ ہیں؟ چنگے بندے ہو جناب۔ لب، لب بھائی۔ اوہ کسے پاسے منہ کر جو، دفعہ ماریا۔ ادھر ایہدی وٹ تے نہ ادھر چڑھ گیا ہووے۔ باقی تے وڑ وڑ گیا سی یار پچھے۔ ہیں؟ بوٹے وچ وڑ وڑ گیا سی۔ ازی وی لب کے ہٹوگا۔ آ رہیا، آ پچھے آ رہیا۔ ہن نہیں چھمیا۔ اچھا اوئے۔ باہر آ کے لڑ، اتھے آ کے۔ اتھے آ کے تینوں پتہ وی لگے۔ ہاں۔ ہے وی بھین چو لمبا چنگا۔ ہے لمبا جیہا، ہے بریک بھین چو۔ چنگا جوان بننا سی، تے بڑا ہو گیا بھائی۔ شکر ٹائم گل قابو کر لیا اس نے۔ رکھ دینا۔ جان لگدا۔ اگلی واری کم آؤگا۔ بھاگ رہیا تھا یو۔ اتھے پہنچیا، ہجے ادھا ہویا وا۔ مربے اسیں پانی لان آئے کھڑے آں۔ ہجے آ کے نا اسیں پہلاں نکا موڑن لگا نا، تے باجرے والے بوٹے دے نال سپ پیا سیگا۔ اوہ مڑ کے بوٹے دے وچ وڑ گیا، مساں پھڑ پھڑ کے باہر کڈھیا۔ ایہناں سی کہ پانی لائیے تے مڑ کے کسے دے لڑ لڑ جاوے۔ ہن ساڈا پانی تقریباً مکمل ہو چلا۔ ساڈے ہجے وی چار کیارے جیہڑے نا پٹھیاں دے رہ گئے آ۔ اتے اسمان تے نا بدل بنے ہوئے آ، جنوب مغرب والی سائیڈ توں نا چنگا بدل چڑھ کے آیا کھڑا۔ تے اوہ سامنے تھریشر چلدی پئی ایس سائیڈ تے، مشرق والی سائیڈ تے، تے مغرب والی سائیڈ تے سارا بدل بنیا کھڑا آ جنوب مغرب چ۔ چند جیہڑا نا ایہہ وی ڈبی چلا بس ہن۔ ٹب دے کول ای پئیں سر جتیاں۔ ٹھل نوں چھڈ بس توں۔ بھر گیا کیارا، آ جا توں۔ ٹھل تیری لائی ہوئی اے، فیر ایدی ہونی اے۔ آ جا، آ پئیاں جتیاں تے آ پیا سپ۔ سپ دب کتے۔ اوتھے مار ٹویا، اوتھے اوہدے نال کندھ مڑ مار دے۔ کی کہندی ایہہ؟ مرانے کول لے کے آیا؟ ہتھ نئیں پھڑ لینا سیگا۔ چنگا جوان چھور آ بئی۔ ٹویا مار گیا پہلے۔ چل، لتاڑ دتا۔ پانی پی لو پہلاں دیکھ کے کتے۔ نلکا ای اوئے۔ چودھری، ارے آ گیٹ یار۔ ادھر رومی۔ اچھا، پہنچ وی گیا۔ کی کرنا تسیں ہجے؟ ادھر چھڈیا ہویا 1.5 کلے پورا۔ پانی؟ ہاں، 3 کلے۔ چل پا چاہ یار۔ دو کیارے اگے بھر گئے آ، دوواں نوں چھڈیا ہویا، اوہ وی کچھ ادھے ادھے ہو گئے آ۔ ایہہ بھر جانا۔ کتھوں بنوائی؟ دس چک چوں بنوائی اے؟ ہاں جی، آپ۔ نئیں، دس چک چوں بنوائی اے کہ اپنا ددھ لے کے گھروں؟ ددھ گھروں منگا لیا سی، منظور نئیں۔ ہاں، ہاں۔ باؤ والا بھائی۔ ہاں، ہاں۔ ہاں۔ تھوڑی تھوڑی گھٹ پا دئیں، ذرا چاہ بنے دار۔ میں کہیا یار بنوا لے۔ بعد چ چسکی لاواں گے نا۔ ہاں، چسکی تے لا دینی۔ اوئے، توں اصلی بیلی تے نئیں نور والا؟ نہ۔ اوہ کتھے آ؟ ایہہ نقلی آ۔ اوہ وچارا سارا دن لیبر کر کے آندا۔ آہ ویہلے سارا دن ہڈ توڑدے۔ ہاں، ٹائمز کمپنی چ تقریباً میں 6-7 مہینے لائے سیگے۔ دیمی میرے توں وی پہلاں توں لگیا ہویا سیگا۔ دیمی؟ ہاں۔ دیمی کھوکھر؟ کھوکھر۔ دیمی سی، اس توں بعد اشفاق نے جٹاں والا چھاکا۔ ایہہ سیگا، ضیاءالدین سیگا ایہدا۔ کنی کنی کھڑکوا کے آئے تسیں؟ ہیں؟ کنی کنی؟ لکھ لکھ نوں پانی پھریا؟ نئیں، میرا تقریباً 40,000 نوں پانی پھریا سیگا۔ تے دیمی تقریباً 60-70 ہزار نوں۔ باقی جیہڑے توں پہلاں توں لگے سی نا، زیادہ پھریا سی پانی۔ میں ایہناں نوں بڑا روکاں یار۔ ایہہ شینل وی چلیا ہویا سی ایتھے۔ ہاں، پہلاں شینل سی، اوہدے وچ گھڑیاں ہوندیاں سیگیاں، ہے نا؟ اس توں پہلے اک گولڈ مائن آئی سی۔ اندر نئیں وڑن دتا۔ اچھا۔ کہندا اگر تے تسیں پارٹنرشپ کرنی آ، پارٹیسپیٹ کرنا، گانہہ واسطے ممبر بننا تے اندر آیو، نئیں تے جاؤ۔ صحیح۔ مینوں ایہہ الفاظ مینوں یاد اے چنگی طرح۔ اوتھے وی ساڈے نال وی ایہہ حساب ہی ہوندا سیگا۔ جیہڑا بندہ کہندا سی نا بئی میں نئیں مخالف، اوہناں نوں اندر آڑن نئیں دیندے۔ اچھا، میں تے بندے بندے نوں کہندا سی، او منڈیو نہ پنگے، 10-10 ہزار توں وی جی ممبرشپ شروع ہوندی پئی آ۔ اچھا۔ تسیں 10 بندے لیاؤ گے، تہانوں اینا کمیشن لگ جائے گا۔ جدوں اوہ 10 اگلے لیان گے نا، ہاں، اوہ 10 فیر لیان گے، 100 ہو جان گے فیر۔ 100 ہو جان گے، فیر تہاڈا 85 لکھ کمیشن بننا، تہاڈا 1.5 کروڑ بننا۔ اودوں کروڑ سمجھ لو صرف سنے ہوئے سیگے۔ ہاں۔ ہن تے کروڑاں دی وی اوہ اہمیت نئیں نا رہی۔ اودوں جیہڑا کروڑ، جد کروڑ روپیہ تیرے کول۔ ایداں ای آ۔ ٹھیک آ۔ اودوں لکھاں دی اہمیت کروڑاں دے برابر سی۔ ایداں ای۔ ٹھیک آ۔ اوہ جناب نا، میں کہیا یار مینوں ایہہ دسو کہ جیہڑا آخری بندہ ہوئے گا پاکستان دا، اوہ 10 بندے کتھوں لیاؤگا؟ ہاں۔ پورا پاکستان جو شینل تے لیاؤگا بندے۔ آخری بندے لبھنے کوئی نئیں فیر۔ اوہ تاں چین سسٹم سیگا نا۔ کیا لٹن the system سیگا۔ اتھے بہہ جا پت۔ ٹھنڈ لگن لگ گئی ہن تینوں؟ نئیں، مچھر لڑدا یار۔ اچھا۔ ہور نا۔ کنڈے لائے ہوئے بھائی اوہدے واسطے، سکیورٹی آ۔ نور، پٹنا کدوں ایہنوں؟ اچھا، چنگی موٹی اوہ آ بئی، بھوک وی۔ اوئے آہ جیہڑا وچکالوں نکلیا، آہ کی مسئلہ اے؟ کیہڑا؟ ایہہ وچکالوں نکلی گیا سارے۔ ایہدے اتے نا پھل لگدا۔ اچھا۔ ہاں۔ اوہ بی پیندا اوہنوں؟ اوہدے وچ ہوندے آ جداں خشخاش دے بیج نئیں ہوندے وچ، اوہ ہوندے، اوہ توڑنے پیندے آ۔ اچھا۔ ادھی دیکھ لے۔ ٹھیک آ۔ پانی تے لاؤ میرا۔ پانی لاؤ نا فیر پٹی ایہنوں یار۔ کنا کنا ہویا نور؟ آہ تھلوں تاں اسیں وی نہیں کرائی، مطلب چیک کیتی، ایہدی جاڑ کافی اے ایہدا۔ اچھا۔ پٹیا تاں نہیں ہے۔ چلو اللہ خیر کرے۔ ایتھے لگا ہویا آہی لائن چ جاؤ نا اگے نوں۔ اچھا۔ 40 کلے لائے ہوئے بندیاں نے۔ ہاں، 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 ہاں۔ تے اوہناں دا وچاریاں دا عین پئی اے۔ آہ جگہ توں اتر گیا، آہ جگہ توں۔ اچھا، عین پئی تے لتھ گیا۔ ہن دیکھو کی بندا۔ 2.5 کروڑ روپے لگیا سیگا پہلے کلے دا۔ اچھا، 1 کلے دا؟ ہاں، اوہ کہندے۔ تہاڈے کنی جگہ ایہہ؟ ساڈے کول تاں اپنا بی اے بس، کنال ڈیڑھ ای اے۔ اچھا، اچھا۔ اگلے سال بیجو گے زیادہ، ہیں؟ گھاہ ہن ہیگا، پانی لانے آں نا، اس توں بعد۔ بس ختم آ، لہسن پٹ لینا ہن ایہناں نے۔ گھاہ دا اک کوئی توڑا نا۔ اچھا جی، ہور موٹا ہویا؟ ہاں۔ 1 مہینے وچ۔ آہ دیکھ، آہ دیکھ۔ آہ بس چھیڑی نوں نکل جانا، پٹیا جانا۔ پٹیا پیا تے پٹیا پیا۔ آہ، ہاں۔ آہ ہیگا بیبی سیڈ۔ جیہڑا اک گنڈی نہیں بندی؟ جیہڑی میں تن توریاں لے کے آیا سی نا، دو توریاں سیگیاں تے گنڈی سیگی۔ آہ ہوندی بیبی سیڈ، ایتھے لگدی اے ایہدے۔ تے بیجدے کیہڑی شے آ؟ آہ بیجدے؟ نہیں، نہیں۔ ہاں۔ توری بیجدے آ، توری بیجدے آ۔ ایہہ توری ہوندی آ، دسو۔ ایہدے وی توریاں ہونگیاں۔ اچھا۔ ٹھیک آ۔ تے آہ بیبی سیڈ وی بیجیا جاندا نا، ہو جاندا اینا گنڈا کو ورگا نا۔ اچھا۔ ایہنوں فیر چار سائیڈاں توں کٹ کے نا، پنج سائیڈاں توں، جنے جنے پیس بنا کے، اوہ فیر بیجی جاندے۔ اچھا۔ ٹھیک۔ اوہ تاں پہلے آ کے جاندا نا ہن۔ ایتھے جا کے لائیے۔ اگلے سال تہاڈے مقابلے چ بیجاں گے۔ ہجے موسم نہیں ہے۔ ایہنوں جا کے رکھ دئیے فیر ایداں ای۔ ہاں۔ ٹھیک آ پھپھا، چلدے آں۔ تیریاں گلاں تاں مکنیاں نہیں، میں پوری رات بیٹھے رہیے۔ ٹھیک اے نورو۔ صحیح آ بھائی۔ ہاں جی۔ اچھا، چنگی گل ای آ۔ پانی لا کے نا اسیں گھر واپس آ گئے آں۔ پانی ساڈا 10 وجے مک گیا سیگا، پر ہن نا 11:30 ہوندے پئے۔ اسیں پانی لا کے نا پرے چلے گئے سی نور ہوناں کول، اوتھے گپ شپ لاندے رہے تاں واہوا دیر ہو گئی۔ سپ جیہڑا سی اوہ اس دینے دب دتا سی اوتھے۔ سیگا بچہ ای، ایڈا وڈا کوئی نہیں سیگا، پر ہوندے فیر دناں وچ ای وڈے، جدیں ہن موسم اگے نکلنا سیگا، گرمیاں والا شروع ہونا سی تے ودھ جانے سیگے۔